یاد کریے جدے آن تو پہلا تیرے اندر عداوت آئی، تیرے اندر نفرت آئی، تیرے اندر دوری آئی، تیرے اندر دشمنی آئی، تیرے اندر ایک دوجہ دی بغاوت آئی۔ اللہ فرماتا ہے اس نعمت دی وجہ تو میں تانوں اتنے قریب کر دیتا کہ تواڈے دلاں وچ میں ایک دوجہ دی محبت پیدا کر دیتی ہے۔ میں تھوڑے دے سوال کرن لگے ذرا توجہ کریو، کیا پتہ کیڑے بندے دا اشارہ کر کے سوال کرا، اس وقت ذرا میں توجہ چاہنا وا میرا درازی دی وقار۔ اللہ فرماندا ہے جدی آمد تو پہلا تیرا معاشرے جے آ لئی، او دی آمد تو بعد اللہ فرماندا ہے او دی وجہ تو تیرے دل وچ محبت پیدا کر دیتی ہے، او دی آمد دی وجہ تو، او دے میلاد دی وجہ تو، او دی ولادت دی وجہ تو، اس دی اس کائنات دے اندر جلوہ گری دی وجہ تو اللہ فرماندا ہے اساں تیری دشمنی تیری دوستی تبدیل کر دیتا ہے، نفرتاں نو محبتاں تبدیل بانٹ دیتا ہے۔ اللہ فرماندا ہے تیرے دل وچ محبت پیدا کر دیتی ہے، اور میری اس نعمت نو یاد کر جڑی تیرے تے کیتی ہے، اور جدوں تو پہلا تیرے دے اندر نفرت ہے، دوری ہے، دھی پیدا ہوئے، اس عورت نو بھی نہ سمجھا ویندے جدی گود وچ دھی پیدا ہوئے۔ اللہ دے محبوب آ کے دسیا لوگا جس بیٹی دی گود وچ بیٹی پیدا ہوئے، جس عورت دی گود پلیٹھی دی تھی ہوئے، او عورت نحوست نہیں ہوتی بلکہ وہ برکتہ والی ہوتی ہے۔ اللہ فرماندا ہے جدی آمد نال تینوں بھائی بھائی بن گیا ہے، تیریاں نفرتاں مٹا دیتیاں گئیاں نے، اور جدی آمد نال اللہ فرماندا ہے تانوں بھائی بھائی بنا دیتا ہے۔ میں سوال یہ کرن لگا وا میرے دوستوں کیڑی ہستی آئی عرب دے معاشرے دے اندر دے اے مقام ہے پانی تو 100 سال دے جھگڑے رہندے آئے، اللہ اکبر، برا برا دا دشمن ہے، خون دا پیاسا آئی، عورت بڑی ہو جائے ماں دا در جائے، ماں ہے باپ ہے، لیکن جدوں بڑے وزن عرب دیا منیاں لگ دیا یہاں انسانانو جنوراں موت ویچا ویندے، اور جڑا غریب بندہ ہے وہ منیاں وچ رکھ دے سودا ہوندا ہے، جس ویلے امیر انہاں نو خرید کر لے ویندے جانوراں وانگوں انہاں کول کم لیندے آئے، لیکن آمنہ دلال نے اس کائنات دے اندر جلوہ گر ہو کے دسیا لوگوں ماں باپ بڑھیا وجل منیاں دی پیٹ نہ چڑھاؤ، بلکہ ماں باپ دی خدمت کر کے اپنے واسطے آخرت دی منزلیں کامیابیاں پا لو۔ سبحان اللہ۔ وہ کیڑی ہستی ہے؟ اللہ فرماتا ہے وَذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ، اللہ کی اس نعمت کا چرچا کر، اللہ کی اس نعمت کا ذکر کر، اللہ کی اس نعمت کو یاد کر کہ جس کے آنے سے پہلے تیرے اندر عداوت تھی۔ وہ کیڑی نعمت ہے کہ جدے آن نال عداوت ختم ہوئی ہے تے محبتاں اجاگر ہوئیاں نے۔ او کیڑی نعمت ہے کہ جدے آن نال اندھیرے اجالے تبدیل ہو گئے۔ او کیڑی نعمت ہے جدے آن نال خوشحالی آئی تے ہریالی آ گئی ہے۔ او کیڑی نعمت ہے کہ جدے آن نال کائنات باغ بہاری آ گئی ہے۔ او کیڑی نعمت ہے جدے اندر جمن والی ماں دا مرتبہ ہے یار جس نے دودھ پلایا، اللہ نے اس نے سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سرکار کی آمد، اٹھار کی آمد، سونے کی آمد، مکی کی آمد، علی کی آمد، نعرہ رسالت یا رسول اللہ۔ میرے ویر ذرا توجہ کریے، وہ کیڑی نعمت ہے، اللہ اکبر، وہ کیڑی نعمت ہے جڑی کائنات دے اندر آئی۔ تو میرے دوستو عورت معاشرے وچ عورت نو مقام ملیا، ماں نو عزت ملیا، بہن نو عزت ملیا، بیٹی نو رحمت دا تاج بنایا گیا ہے، بڈھے باپ دے چہرے وچ اجر دا ثواب لکھ دتا گیا ہے، بھائی بھائی دا دوست بن گیا ہے۔ حضرت محترم وڈے دا ادب دسیا ہے، او ہکو آمنہ دا لال ہے، آمنہ دے لال دے کائنات دے اندر جلوہ گری ہوئی۔ اللہ پاک نے اپنے معبود دا میلاد کر کے دنیا نو دسیا لوگوں دھیاں زحمت نہیں ہوندیاں، اللہ دی رحمت ہوندیاں نے۔ او کیڑا نبی ہے جدا نام کیوے محمد ہے، نام محمد سارے تے اتنا سونا نا اللہ نے رکھیا ہے۔ اللہ فرماندا ہے محمد الرسول اللہ، کلمے وچ محمد دا نام سونا اللہ پاک نے لکھیا ہے پیار دے نال، اے
इदों वध सबूत पिया मंगने प्यार दा इदों वध सबूत की प्यार दा है नाम यार दा है ओदे यार दे नाल नूर नबी दा रब दे नूर विचों ते फर्क पैंदा नहीं तेरे इनकार दे नाल जे रब नू कर नहीं आबद बाबर तू राजी ते रिश्ता जोड़ के रखी सरकार दे नाल सारे नाम तो सोना नाम जद विच दो मीमा सारे नाम तो सोना